الہ العالمین تمام بیماراں نو شفائے کاملہ عاجلہ عطا فرما، بے اولاداں نو نیک اور صالح اولاد عطا فرما، اولاد نرینہ عطا فرما، طالب علماں نو علم نافع عطا فرما، امتحاناں وچ کامیابیاں کامرانیاں عطا فرما، بے گناہ قیدیاں نو رہائی عطا فرما، گناہگاراں نو معافی عطا فرما، بے روزگاراں نو رزق طیب بلا مشقت باعزت عطا فرما، تمام حاضرین دی جائز دلی مراداں نو پورا فرما، سب دی جان مال عزت آبرو دی حفاظت فرما، اہل علاقہ تے اپنی رحمت فرما، ملک پاکستان تے اپنی رحمت فرما، حضور دی ساری امت تے اپنی رحمت فرما۔ یا الہ العالمین، پیر بھائی حافظ عبد الرحمان صاحب نے اور انہاں دی تمام ساتھی انتظامیہ نے اس محفل پاک دا انعقاد کیتا، یا رب العالمین آئندہ سال اس تو بھی بہتر محفل پاک کرن دی توفیق عطا فرما۔ یا الہ العالمین، سب دی خیر سب دا بھلا، بےعد کل خیر بےعد کل خیر بےعد کل خیر، انک علی کل شیء قدیر، تدفع عنا شر من جمیع خلقک یا ارحم الراحمین، ظاہراً و باطناً بالخیر، ظاہراً و باطناً بالخیر، وتب علینا انک انت التواب الرحیم۔ وصلی اللہ علی خیر خلقہ سیدنا و مولانا محمد و آلہ و اصحابہ اجمعین، برحمتک یا ارحم الراحمین، برحمتک یا ارحم الراحمین، برحمتک یا ارحم الراحمین، آمین آمین۔ پیر بھائی حافظ عبد الرحمان صاحب شریف دی بہت زیادہ مبارکباد، ماشاءاللہ بہت اچھا انتظام سی، بہت اچھی کوشش، بہت اچھی اللہ تعالیٰ نے توفیق عطا فرمائی۔ اللہ تعالیٰ آئندہ سال اس تو بھی بہتر اور بارونق باد محفل پاک کرنے توفیق عطا فرمائی۔